وعليكم السلام. كيف حالك؟ بيتي بس جانور چچڑا دا مسئلہ دا بیک اپ سارا ٹھیک ہے بکرا کو منجی کو تے گئی کو نا چچڑ کھانے والا کو دا بہتر ہے او اج کل موسم ہے جو ہے یعنی کہ سیزن سٹارٹ دے نا گرمیاں شروع تے نہیں میں چچڑ دی بہت اپ ہی ویندی ہے اچھا جی اے ان دے واسطے اس سپیشل ایک پروڈکٹ رکھے پے ہیں اے سر جی انہاں نے ویپن اچھا جی ٹھیک ہے ان دا طریقہ استعمال یہ ہے کہ تساں جڑا نا اے 3 ایم ایل اے 3 ایم ایل تقریبا 6 لیٹر پانی اے پارے سو اچھا جی کرو دو گھنٹے بعد ہی میں لٹکے کھڑے ہو سن انشاءاللہ یہ جو پروڈکٹ نہیں کہ تھوڑا دوبارہ کرنے کو سی مکھی مچھر تے جڑا چچڑ اے بالکل صفایا کر دے سی انشاءاللہ جس وہ چلو سنبھال وچ وی پے اوتھوں جی جی جتھا وی تھا کو ان پے تو سچنگی طرح وی تھوا کے یوز کراؤ انشاءاللہ پھر مسئلہ ہو جے تے مار سن دے تے بکرے بدے نے جی جی اوتھوں وی مار سن اے بالکل بہترین پروڈکٹ اے اور نئی پروڈکٹ اے ایندا ایک تا مین فائدہ ایو اے کہ ایندا جڑا نا زہریلا اثر کوئی نہیں تو سبا میں چھوٹے پھل کو وی کا دے سو نا انشاءاللہ تو ٹھیک ہو جے مسئلہ ٹھیک ہو جے چیز وی اے گن اے یوز کراؤ تو سن مہربانی کرو نے انشاءاللہ